امام الانبیاء دی ذات پاک جڑے ویلے اعلان نبوت فرمایا، سارے دوست رشتہ دار علاقے دے سردار محبت کرن والے تھوڑا سا سن دے کئی دفعہ کہ نبی سہی کو صادق اور امین آدھے پورے مکے والے اعلان نبوت تو پہلے پورے عرب دے وچ حضور صادق اور امین ہے۔ اجل اعلان نبوت نہیں کیتا، پہلے صادق اور امین وہ منے دن جو اخلاق اس محمد کریم دے ہیں پورے عرب کے اندر ہی ہو جائیں کہیں دے اخلاق کہیں جیڑے گال ہی سونے محمد کریم دے ہیں پورے عرب دے وچ یہ جہاں سچیاں تے کھریاں گال ہی کرانا لا ہے ہی کوئی نا۔ توجہ ہے نا صحیح؟ امام الانبیاء نے جس وقت اعلان فرمایا اے میرے پیارے لوگوں، ہن تک تسا اپنے ہتھے دے گھڑے ہوئے خدا میں دی عبادت کریں دے پہوے، آؤ سکوں میں کہا کو اپنے دادے ابراہیم دے دین دی طرف سنے دا، او اللہ دا خلیل جائنے سکوں اللہ دے گھر دا خادم بنایا، خدمتگار بنایا، میں اس دادے ابراہیم دے دین دی تو آپ کو تبلیغ کریں نا۔ عتبہ بن ربیعہ آپ دے کول آیا، آتے آدھے یبن اخی ان کنتا تریدو لما جیتا بھی من حاضل امر مالا، فرمایا اے میرے براد پترا اے جڑا نما دین تو سارے کول گھن کے آئی، اگر اندہ مقصد تیرا مال جمع کرنے کہ وال اسا پورے عرب دے مال جمع کر کے تے کو دے دے ہیں، اس دین دی تبلیغ کو چھوڑ دے۔ توجہ ہے نا سے فرمایا وَإِن كُنْتَ تُرِيدُ بِهِ شَرَفًا، اگر تو چاہنی تے کو سارے عرب دا سردار بنا دے وہ، فرمایا سا کو اے بھی قبول ہے ساریاں دیاں سرداریاں منسوخ کر کے تمام عرب دا سردار تے کو بنا چھڑے۔ فرمایا وَإِن كُنْتَ تُرِيدُ بِهِ مَلَكًا، اگر چاہنی ساریاں دے اتے روئے زمین دے اتے تیری بادشاہی ہوئے، بل اسا تیرے نال رل کے تمام ملک عرب و عجم کو فتح کرے سوں تے کو بادشاہ بنا دے سوں، لیکن تو اس دین دی تبلیغ کو چھوڑ دے، سارے بتے کو برا تے بھلا آکھنا چھوڑ دے، اسا تیرے پیروکار برسوں جتا سا کو گھنتے ویسے تیرے نال ٹردے جلسوں۔ سیدی رسول اللہ اس پس منظر کو تے دیکھ، نہ ہمت دیور والا پیوے، نہ ہمت بدھاور والی مائے، نہ پرورش کرن والا دادا عبدالمطلب، سامنے ساری قوم دے تجار، قوم دے سردار، کعبے دے خدمتگار، اللہ دی تبلیغ دے مخالف تھائے گڑن، آدھے نگر چاہوے تے کو سرداریاں بھی دے دے ہیں، سارا کچھ تیرے ہتھے دے اتے رکھے دے ہیں، اس دین کو چھوڑتے ہیں جڑے بتے دی اساں پوجا کرے دے ہیں، سارے نال رل کے انہیں دی عبادت کر۔ امام الانبیاء دے دیوانے ہوں خالق کائنات دے اس محبوب کو جڑے ویلے ایک کلام سامنے کیتی گئی کوئی سہارا نہیں، اس کے باوجود سید رسول اللہ نے کیا جواب دیتا، فرمایا یا اما لو وضعوا الشمس على يميني والقمر على يساري، فرمایا تو ہی دنیا دی بادشاہی دی گال کرے نی، تو ہی دنیا دے مال و دولت دی گال کرے نی، تو عرب دی سرداری دی گال کرے نی، فرمایا میں محمد دعویٰ کیا کرے نا، فرمایا میرے سجے ہاتھ دے اتے سورج رکھ دے،
کھبے ہاتھ دے اتے چاندر رکھ دے والوی میں محمد رب دی تبلیغ کو نہ چھڑے سا، دین اسلام دی حقانیت کو نہ چھڑے سا، اعلان کلمت اللہ کو نہ چھڑے سا۔ فرمایا میں تاوی اللہ دا کلمہ بلند کرے سا، میں کو دنیاوی معاملات دی قطن لوڑ نہیں۔ اس واسطے اللہ دا قرآن فرمے دے آسانے اپنے سونے محبوب کو انک لعلی خلق عظیم، فرمایا اے محبوبہ آسانے تے کو خلق عظیم دا او مرتبہ عطا فرمایا ہے جڑا اج تک کہیں کو کائنات دے اندر عطا نہیں کیتا گیا۔ اس واسطے کہیں نے محبت کا اظہار کریں گے کیا فرمایا قرآن میں بیان پروردگار ہے، سبحان اللہ فرماؤ ذرا، قرآن میں بیان پروردگار ہے، میرے نبی پہ سارا دار و مدار ہے۔